دے سامنے صالحین وچوں عابدین وچوں علماء دی صف وچوں مجاہدین دی صف وچوں عشاق دی صف وچوں ایک ہستی دا ذکر کرنا چاہنا جنوں مفکر اسلام پیکر مجسمہ خلق اولاد بطول نسل رسول حضرت علامہ الحاج پیر سید مہر علی شاہ صاحب گولڑوی علامہ پیر سید مہر علی شاہ صاحب گولڑوی رحمت اللہ علیہ آپ پنجابی منظوم اپنے عشق دی ترجمانی کر دیا ہویا آپ انج پڑھ دیں ذرا میرے نال وجد نال سننا ہے تو پیار نہ سننا ہے آپ فرما دیں نسیمہ کاسدانا اے بے ایس لائی نسیمہ کاسدانا اے بے ایس لائی لے وجہ لا نبی دے دیس جائی آپ دا ترجمہ کر دیں صبح دیئے ٹھنڈیے واوے سارے کو یار سبحان اللہ ذرا پیار نہ گل کرنا نہیں صبح دیئے ٹھنڈیے ہواوے اے ذرا قاصدانہ ویس لال ہے اے میں صرف نہیں گل کردہ بلکہ مولانا عبدالعزیز محدث دیلوی رحمت اللہ علیہ نے اے حضرت پیر مہر علی نے تے پنجابی وچ لکھے ہے او عربی وچ نعت پہ پڑھ دینے فیاری حسبا اچھی بولو اچھی علامہ عبدالعزیز محدث دیلوی حضور دے عشق وچ کہہ دینے فیاری حسبا فیاری حسبا فیاری حسبا بلغ سلامی نی صبح دیئے ہوائے ٹوری ٹوری جاوی نی صبح دیئے ہوائے ذرا ٹوری ٹوری جاویں تے پیر صاحب کی فرماندن نسیمہ قاصدانہ اے بے ایس لائی لے وجہ اللہ نبی دے اے دیس جائی ادب سے تی دیوی اے عشاق دی زندگی فاسقاں دی زندگی نہیں ہے عشاق دی زندگی ہے کی کہندے نینی ہوائے جاویں یار دے دیس جاویں تے کری کی ادب سے تی دیویں ادب سے تی دیویں بو سے زمینوں تے آکھی اس طرح اس نازنینوں کی آکھی کدی پردیسیانوں بھی یاد کرنا کیسی ادب دی دنیا ہے اور کیسی محبت انداز ہے ادب سے تی دیوی تسی کہو گے مولوی جی اتے پیر مہر علی شاہ صاحب نے گل کیتی ہے میں تو انہوں سنانا حضرت سلیمان پیغمبر حضرت سلیمان پیغمبر اجے میرا تو اڈا نبی دنیا تے آیا بھی نہیں حالانکہ مبارک ہوئے سارے آنو اج پہلی ربیع الاول شریف ہے ہر جگہ تے جناب رونقیں ہی رونقاں عاشقاں دے چہرے جڑے نے لالو لال نے کہ حضور دا مہینہ آ گیا ہے ولادت دا مہینہ آ گیا ہے گلی گلی چرچا کر دے ہونگے پر پیر صاحب کی فرمادنے ادب سے تی دیوی بوسے زمینوں تے آنکھ
آکھی اس طرح اس نازنینوں. حضرت سلیمان پیغمبر علیہ السلام آپ جناب ہوا آپ دے تابع آئے. آپ جناب ہوا نو حکم کیتا چل. تخت تے بیٹھے ہوئے نے, ہوا تخت تے اڑدا پیا, اڑدیاں جدوں مدینہ پاک دی بستی آئی, سارے شہراں دا پیغمبر سیر کر رہے نے. جدوں مدینہ پاک دی بستی آئی, آپ نے فرمایا ہوائے رک, ہوائے رک. ہوا رکی, تخت رکیا, پیغمبر تھلے آیا. راوی کہندا ننگے پیری, سارے کہو سبحان اللہ. پیغمبر ٹرن لگ پیا. حواریاں نے پوچھیا حضور اے کیڑا شہر ہے, اے کیڑا ملک ہے, اے کیڑا دیس ہے؟ بڑے شہر پھرے جے, بڑے شہر پھرے جے. سنو گل, جدو مکے وچ حضرت سلیمان طواف کعبہ کر رہے نے تے کعبے وچوں رون دی آواز آئی, کعبے وچوں رون دی آواز آئی. قاری صاحب پیغمبر کعبے کول کھلو کے فرماندے نے اے کعبہ تو کیوں رونا پیا؟ انہیں آکھیا مینوں پاک کنے کرنا ہے؟ سلیمان پیغمبر فرمایا ان قریب تینوں پاک کرنے والا محمد آ رہا. آپ جڑے ویلے مدینہ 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 آکھو مدینہ, پیار نال کہو مدینہ. طیبہ آیا, تابہ آیا. جڑے ویلے شہر مدینہ آیا, پیغمبر پیدل چلن لگ پے. حواریاں نے پوچھیا حضور کیڑی جگہ ہے؟ آپ نے فرمایا ہذہ دار الہجرت نبی آخر الزمان طوبیٰ لمن آمن واتبعوا. فرمایا آخر الزمان پیغمبر دی ہجرت گاوے, وہ پیدا مکے ہوئے گا, آکے تھے قیام کرے گا. میں محمد دی آن تو پہلو محمد دی جودہ حیا پیا کرنا. تے پیر صاحب کی کہندے نے ادب سے تیدویں, کدی تے نہ رل جا کرو. ادب سے آئے تیدویں بو سے زمینوں, ادب سے تیدویں بو سے زمینوں, تے آکھی اس طرح اس نازنینوں. جڑے ویلے تاجدار گولڑا آفتاب چشتیاں حضرت علامہ الحاج پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ, آپ دے اباؤ اجداد گولڑا شریف دی سرزمین تے آپ نے قدم رکھیا. انہاں دے وچ کون؟ حضرت سید روشن شاہ صاحب رحمت اللہ علیہ, جڑے کہ حضرت پیر مہر علی دے والد گرامی حضرت سید فضل دین دے سکے ماموں سن. مامے بھی سن تے مرشد بھی سن. سنیے بات ذرا, مامے بھی سن تے مرشد بھی سن. جمیں حسین بھی سن تے عباس دے مرشد بھی سن. ثابت ہو گیا کہ حضرت تاجدار گولڑا دے اباؤ اجداد جدو اتھے تشریف لے آئے, کسے چودھری نے آپ دی دعوت کی تھی, آپ دعوت کھان گئے. اتھے رافضیت نال تعلق رکھن والے سادات انہاں آکھیا پتہ لگا کہ گولڑے چو سید آئے نے,
وہ واہ واہ بندے اکٹھے ہو کے کہنے لگے جی چلو ہاں انہوں نے پوچھئے تسی سید ہو؟ حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ دا نانکا کار اگر میں دسانا تے حسن عبدال ہے. حسن عبدال تو چل کے اچ شریف ہے حضرت مخدوم جہانیہ شاہ رحمت اللہ علیہ جڑے غوث پاک دی اولاد چنے اور او حضرت لال شہباز کلندر نہیں بلکہ حضرت سید بہاول شیر کلندر حجرے شاہ مقیم دا بادشاہ جن نے آکھیا سی کہ تسی میں نو پوچھ دیو کہ میں سید ہاں چلو نانے دے روزے تے ٹر چل لیا جے نانے کہہ دیتا سید ہے تے پھر مان لیا جے نہ آکھیا تے نہ مرحبا مرحبا. حضرات محترم خاندان غوث پاک دا خاندان جدے بارے میرے پیر باؤ نے فرمایا سنو فریاد پیران دیا پیرا سن فریاد پیرا دیا پیرا تے میں آنکھ سناوا کہ نو تیرے جیا او میں نور نہ کوئی او میں جیا لکھ تینو پھول نہ کاغذ میرے بدیاں والے پھول نہ کاغذ او میرے بدیاں والے ات در تو تھکنا مینو میں وچیے گناہ نہ ہوندے میرا کامل باہو دسو تسی بخشیں دیو کہ نو. آپ جڑے ویلے کھانا کھان واسطے گئے لوکی اکٹھے ہو کے آ گئے آپ نے فرمایا تسی سید ہو؟ آپ نے فرمایا ہاں میں سید ہاں ماں والا بھی سید پیو والوں بھی سید میں پج کے سید نہیں بنیا. آپ نے فرمایا میں نجیب طرفین سیداں. یہ دا ترجمہ میاں محمد بخش صاحب نے بابا جی میاں محمد بخش صاحب نے رومی کشمیر نے سادات دا تذکرہ کر دیا ہویا. آپ فرماتے نے نانک دادک والوں یوچا تے سچا حسبوں نسبوں ولیاں وچوں گھٹ نہ رہے آؤ ہر صفتوں ہر وصفوں. انہوں نے آکھیا جناب اسی نہیں مان دے. آپ نے فرمایا شجرہ ویکھنے تے ہوتے گولڑے شریفے میں ایتھے دعوت کھان آیا. انہاں کے سیدہ پیڑوے چاہ ہنے گل کر ہنے فیصلہ کرنے. سنو دوستو ایمان تازہ ہو جائے گا. آپ نے اپنے سر دی ٹوپی جڑی سی لا کے تھلے رکھ دیتی. فرمایا اے بنو فاطمہ دی ٹوپی ہے جڑا تواڈے وچوں سید ٹوپی چک کے وکھا دیو. اے بنو فاطمہ دی ٹوپی ہے سلام اللہ علیہا. آپ نے ٹوپی کاری صاحب سر تو لا کے تھلے رکھ دیتی. فرمایا جڑا تواڈے وچوں سید میری ٹوپی چک دیو. ایک بندہ آیا دوجا آیا تریجا آیا بلکہ 17 بندے آئے کسے کولو ٹوپی نہ چکی گئی. فرمایا ٹھہر جاؤ اے فاطمہ دی
دی چادر تطہیر اینو چک ہو سکتا ہے جڑا جمدہ سید ہوئے آپ نے چک کے سر تے پا لئی فرمایا ہن دسو تسی سید ہو یا میں سید ہوں حضرات محترم آپ دے ابا و اجداد شرک و سبحان اللہ اچھی کو سبحان اللہ پھر پتہ چل گیا اولاد بطول ہوئے خون رسول ہوئے اولاد بطول ہوئے اعلیٰ حضرت ولی فرمایا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور آپ اجے دنیا تے پیدا نہیں ہوئے توجہ ہے گولڑا شریف آپ دے برانڈے ویچ ایک مجذوب آ گیا ایک دن حضرت سید روشن دین حضرت روشن شاہ رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا ہے سلسلہ قادریہ دی بزرگ سن پہلی بیعت حضرت پیر میر علی دی سلسلہ قادریہ ویچ آپ فرما دینے اپنے جد امجد دی میں بیعتاں کیونکہ نانا بھی لگ دا سی میرے باپ دا ماں میں چھولیو دی وچ پلیاں آپ فرما دینے میں ایک دن فضل دین شاہ نو آکھیا شاہ جی مبارک ہوئے اجے میرے علی پیدا بھی نہیں ہویا مبارک ہوئے انہیں آکھیا قاضی حضور مبارک دے رہے ہو کہ اللہ کریم ایک بیٹا عطا کرے گا تھوڑے گھر ایک چراغ بلے گا چواں کوٹا میں چودی روشنی ہوئے جڑے والے حضرت پیر میر علی شاہ صاحب 1969 دے اندر آپ گولڑے دی سرزمین سوموار دا دن اچھی اچھی بولو اچھی سوموار دا دن اپنی ماں دی چولی وچ سید آ گیا آپ فرمان دینے آپ دا بچپن بڑا حسین جڑے ویلے سید ماں دی چولی وچ آیا او جڑا برام دے وچ مجذوب بیٹھا ہویا سی نعرے ماردہ آیا کہندہ شاہ جی پتر بننے لے آؤ میں صرف زید واسطے بیٹھا شاہ جی پتر نو بننے لے آؤ اس مجذوب نے آفت صاحب پیر میر علی شاہ صاحب دے پیر چمے نالے ہاتھ چمے تے عاشق کہندے بندے بن دے نہیں بنائے جاندے نے اس مجذوب نے پہلے دن کی گل کی تھی بندے بن دے نہیں جی کو یار سبحان اللہ کدی زندگی چی یاد کرو گے پیر میر علی شاہ صاحب دے پیر چمے اس مجذوب نے ہاتھ چمے متھا چم کے کہنے لگا جوانا سانو بھی یاد رکھی کنے دن ہوئے سر تیری دید واسطے بیٹھا ہویا وہاں ہے دردیاں لالا دا نالے مجذوب کہندہ تو سیدزادہ ہے میں تے مسکینہ تیرے نانے دی گلی دا چاڑو کاشا میں تینوں ویکھن آیا وا نالے اچھی کہندہ شاہ جی بندے بن دے نہیں بنائے پتہ چل گیا پیر میر علی مادر زاد ولی ہے پتہ
ایسی ولی ہے اللہ اکبر جڑے ویلے آپ دی عمر مبارک 1 سال نہیں 2 سال نہیں آپ دی عمر 4 سال دی کنی اچھی بولو کنی 4 سال دی عشق لگا سی کھیڈاں کھیڈ دینو کھیڈاں کھیڈ دیاں بھول گئیاں 4 سال دا کی بچہ ہوندا ہے آپ فرماندے نے جدو میری ماں دی اکھ لگ جانی تے میں اٹھ بینا ایڈا کو پتھر لینا ہاتھ میرا کنڈی نو پہنچ دا نہیں سی دیسی جے دروازے ہوندے سن میں دروازہ لا لینا تے میں بننے ٹر جانا ہن قرآن بھی سن لو میرے پیرے باہو دا کلام بھی سن لو نالے قرآن سن لو نالے پیرے باہو دا کلام سن لو فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار آپ فرما دینے جڑے ویلے میں کنڈی کھول لینی تے گولڑا شریف دے جنگل وال ٹر پینا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا آپ فرماندے نے پو ماں دیاں راتاں وچ ٹھنڈے پانی وچ کھلو رہنا رب ایویں نہیں مندا رب نو پیر گولڑے والا کیویں منا رہا ہے ایک دن ماں نو جاگ آئی ویکھیا پتر نال کوئی نہیں ماواں ہی ہوندیاں نے کدی روندی ہے ادھر جاندی ہے وے میر علی کتھے گیا ہے کدی روندی ہے ادھر جاندی ہے وے میر علی کتھے گیا ہے میرے پیرے باہو فرماندے نے آپ فرماندے نے مڑن محال یونانو میرا کامل باہو مڑن محال اونانو میرا کامل باہو مڑن محال اونانو مڑن محال اونانو میرا کامل باہو جنہیں صاحب آپ بلاوے ہو آپ فرماندے نے بچپن دا زمانہ ہے ساڑھے بچے دے 4 سال دے سدھے بھی نہیں ہوندے ماں نو جا گئی ماں دا وجود بڑا رکت امیز وجود ہے کہندی نہیں پتہ کرو گولڑے والا جاندہ کتھے ہوئے کچھ ہی بولو مڑن محال یونانو باہو جنہ صاحب آپ اچھا جی ماں دے تجدے ویلے نالنا پیر میلی علی نے کارا کہ ماں نے لمحہ پہ جانا ایک دن نا ماں نے کیتا رسی لے ہی تے میر علی دے اتوں دی بن چھڑی اپنے اتوں بھی بن چھڑی جدو اٹھے گا لگے گا پتا سبحان اللہ
ماں نے جڑے ویلے رسی بل چڑی گجیاں رمضان عشق دیاں کوئی ورلا ورلا جانے آپ فرماندے نے ماں نے رسی بن لئی پہلو میں آرام نہ رسی کھولی کدھر بے ادبی نہ ہوئے ماں نو وجود بھی ٹچ نہیں کیتا میں چپ کر کے اٹھی تے ماں نے ویکھیا میر علی کوئی نہیں ایک نوکر نو کہندی نے جا میر علی دے پیچھے جا پتہ کرے جاندہ کتھے وے دبے پیری میر علی دے پیچھے ٹر پے تے آپ فرماندے نے بی بی ڈر نہ کر میر علی جدو بننے نکلے آئے ایک بندہ سجے لہلتان پھڑی ہوئی ہے ایک نے کھبے پھڑی ہوئی ہے پتہ نہیں تیرا میر علی کونے مائی جی تواڈا پتر تے بڑیاں شانہ والا ہے محبت رکھو یار سبحان اللہ بی بی جی انہوں کچھ نہ کھبو مڑن محال انانو باہو اللہ اکبر آپ فرما دینے میرے لیے کتھے جانا ہے اما منو ایتھے تکلیف ہوندی ہے جنگل وچ میں پہ کہ اللہ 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 اچھی بولو اللہ اللہ کرنا ماں اماں جی ہوتے میں کچھ نہیں کردہ پھر آپ فرماندے نے جناب ایک دن چاڑیاں دے وچ پیر میر علی چھوٹی جی عمر ایک قیدہ ہاتھ وچ پڑے آئے ہیں تے چاڑیاں وچ قاری صاحب توپے سید روشن دین اتے دعاں چادران دا سایہ کر کے کھلوتے ہوئے نے تے نالے ہس کے فرماندے نے انہوں کی پتہ ہے میں کونا میں جاننا ماں مہر علی کونے میں جاننا ماں سید مہر علی کونے جگایا جگا کے کر کلیا او دو پیر سید مہر علی شاہ صاحب دی عمر سی 3 سال دی انگریز ایک مدرسے چنا امتحان لینا آیا انگریز انہاں باید دا مصدر انہیں پچھیا تے شاہ جی نے باید دا مصدر نہ چکے ایسی کسے خادم نے آپ نے مصدر دا جواب دیتا تے صرف او کہنے لگا جی دا بچہ ایڈا زہین ہے او دے مدرسے دے بال کڈے کے زہین ہونا انہیں امتحان ہی نہیں لیا پاس کر کے ٹور گئے صرف پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ میرے دوستو بچپن گزردہ گیا آپ فرماتے نے میں قرآن پاک ناظرہ پڑھدا پڑھ دیا حافظ قرآن ہو گیا سا آپ فرماتے نے پھر میں تعلیم حاصل کرنے واسطے میرے والد گرامی نے شروع دا سلسلہ سیال شریف نہیں گولڑا شریف ہی رکھیا تے پھر حکم ہویا کہ انہوں انگا شریف پڑھن واسطے بھیج دیو انگا شریف او زمین ہے جڑا میرے پیرے باہو دا آستان آئے انگا شریف ہوئے جتھے حضرت سلطان باہو پیدا ہوئے او انگا شریف ہے آپ فرماندے نے میں تعلیم واسطے چلا گیا وہاں تے چونکہ میرا چشتی ذوق بچپن تو سی میں مدرسے دی اندر قوالی سنی میرے استاد سلسلہ نقش بندیہ دے سن انہاں فرمایا میں بڑے ویلے ماراں گا اس مدرسے دے نال ایک مائی دی ریاسی جنہوں حضور سلطان بہودی روزانہ حضوری ہوندی سی روزانہ سلطان بہودی زیارت ہوندی سی او وڈے ویلے مائی اٹھی حضرت سلطان بہو نے فرمایا بی بی ذرا مدرسے جاویں تے مولوی نو آکھی جنوں مار نہیں مار لا میر علی نو کچھ نہ آکھی تو نہیں جاندہ میر علی کون اللہ اللہ تو نہیں جاندہ مہر علی کون ہے ہن سنیے مہر علی کون ہے اپنی زبان وچ آپ فرماندے نے مہر علی ہے حب نبی مہر علی ہے حب نبی اور حب نبی ہے مہر علی
لحم کلامی جسموں کا جسمی فرق نہیں ماں بیل پیا آپ فرماندے نے انگا شریف دی سرزمین تے میں تعلیم حاصل کر رہا سا انگا شریف وہ بستی ہے مولوی صاحب نے پوچھا بی بی تینوں کنے دسیا میں انہاں نو مارنا اس آکھیا مولوی جی مینوں پیر سلطان بہو نے دسیا اس آکھیا بی بی تینوں سلطان بہو دس گیا بی بی تینوں سلطان بہو دس گیا کہ اس بچے نے کچھ نہیں کہنا انہیں آکھیا جی ہاں بالکل صحیح گل ہے مدرسے دی تعلیم دے دوران آپ دے استاد نے چیک کرن واسطے نا پیر میر علی شاہ صاحب نو ایک کتاب دیتی حالانکہ آپ وہ کتاب جان دے بھی نہیں سن استاد نے کیا اگر بڑے ویلے تو یاد نہ کیتی تے میں تینوں ماراں گا آپ فرماندے نے دل وچ خیال آیا استاد مارے گا درخت دے تھلے جا کے بہ کے کہندے نے ربا تینوں تے پتہ ہے نا کہ میں کتاب نہیں جاندا استاد ایویں پتہ نہیں کیڑا امتحان لینا چاہندا ہے تے تو مہربانی کر ہاں تے مینوں کتاب پڑھا دے فرماندے نے درختاں دے پتراں دے اُتے کتاب لکھی گئی میں اسے ویلے یاد کر کے جا کے استاد نو سنا دیتا استاد میرے قدمی پہ گیا فرمان لگے آج میں نے پتہ لگ گیا کہ واقعی تو مادرزاد ولی ہے واقعی تو مادرزاد ولی ہیں حضرت سبحان اللہ گولڑے دا تاجدار آپ فرماندے نے جڑے ویلے میں تعلیم حاصل کر لئی تے پھر میں اپنے استاد محترم انگا شریف وچ مولانا حافظ سلطان محمود سیالوی رحمت اللہ علیہ دے نال میں سیال شریف جاندہ سا بولو بولو ہن سیال شریف دی بھی گل سن لو حضرت شمس العارفین جنہ دی بیعت حضرت پیر میر علی شاہ صاحب انہ دی بیعت حضرت پیر حیدر شاہ صاحب جلال پور شریف والے بڑیاں ہستیاں حضرت خواجہ شمس العارفین رحمت اللہ علیہ دے مریدین دے وچوں اور شمس العارفین کون نے آپ فرماندے نے میں اپنے مرشد خانے حضرت خواجہ شاہ سلیمان توسوی رحمت اللہ علیہ دی بارگاہ چ بیٹھا سا تے آپ انج ویکھیا حضرت خضر تشریف لے آئے حضرت شاہ سلیمان توسوی نال گلاں کردے رہے حضرت خضر جد جان لگے تے شاہ سلیمان نے فرمایا کسے نے خضر نو ویکھنا ہے سارے لوگ پاج پہ کہنے لگے جی وکھا دیو تے حضرت اے شمس العارفین سیال شریف والے گوڑیاں چ سر دے کے بیٹھے سن آپ نے نا مرشد نے کانٹے ہاتھ دھر کے فرمایا شمس العارفین تو نہیں خضر ویکھنا عرض کیتی حضور کیڑا خضر ویکھاں جیڑا تانوں ویکھنا ہے جی عرض کیتی حضور کیڑا خضر ویکھنا وا تے کیڑا خضر میں ویکھاں میرا تے خضر ہی تو جڑے ویلے شمس العارفین نے کیا حضرت خواجہ شاہ سلیمان توسوی رحمت اللہ علیہ نو کیا کہ میرا تے خضر ہی تو ہوئے آپ نے انج کر کے ہاتھ چک کے فرمایا یا رب سائیں سیالہ نو رنگ لائیں اے حضرت شاہ سلیمان توسوی رحمت اللہ علیہ دی زبان دے لفظ ایویں آج سیال نہیں ہو رہی ایویں آج سیال شریف نہیں ہو رہی اے مرشد دی دعا دا صلہ ہے یا رب سائیں سیالہ نو رنگ بولو یا رب سائیں سیالہ نو رنگ لائی حضرت تاجدار گولڑا ارشاد فرماندے نے میں بھی سیال شریف جاندہ سا میں بھی جڑے ویلے خواجہ شمس العارفین رحمت اللہ علیہ اپنے استاد محترم دے نال جاندہ سا حضرت حافظ سلطان محمود صاحب کہندے نے کہ ایک باری مینوں نہیں سی پتا کہ میرے لیے کڈی شاندہ وارث ہے تے میں گھوڑے تے بیٹھا ہاں تے 2.5 میل سید میرے اگے ٹردا گیا مینوں اس گل دا نہیں سی پتا جدو شمس العارفین مینوں مرشد کو پتہ لگا
کہ مہر علی دا تے اے مقام ہے۔ پھر ایک دن نا استاد کہنے لگے شاہ جی ایک عرض کر سکنا؟ عرض کیتی استاد جی حکم کرو، تسی میرے استاد ہو۔ فرمایا اج گھوڑے تے تسی ببو تے 2.5 میل لگے میں ٹراں تاکہ پچھلا ازالہ ختم ہو جائے، جے قیامت نو محمد میں نے پوچھا میرے پترہ کو نوکری لے دا۔ حضرت علامہ مولانا احمد علی کانپوری کہندے نے کہ میں پیر مہر علی شاہ صاحب میرے کو پڑھنا ہے، میں ہمیں اغماز کر چھڑیا۔ پھر ایک وقت آیا کہ میں پاک پتن شریف حاضر سا، میں بھی اتھے دربار عالیہ تے گیا ہوا تے جد پیر مہر علی آیا تے میں بھی نہ نیواں ہو کے تھلے بہ گیا۔ آپ نے پھڑ کے نہ بازوں استاد جی چلو ادوں تے تساں نہیں پڑھایا مینوں تے ہن ایڈے نیویں تے نہ ہوو۔ آپ فرمان لگے اج مینوں اپنے مقدر تے مہر علی لاؤ نہ ہوندا کہ کاش میں ایک سبق ہی پڑھا لیندا تینوں تے حشر نوں میں دعوت کردا میں محمد دی اولاد نوں میں بھی پڑھا کے آیا۔ مہر علی تیری شان ہی اینی ہے، مہر علی اللہ کریم نے تینوں مقام ہی اینا عطا فرمایا۔ آپ اگے فرما دینے ادب سے آئے تی دوی بو سے زمینوں تے آکھی اس طرح اس ناز نیل کدی پردیسیاں نومی یاد کرنا۔ آپ فرما دینے انگا شریف میں تعلیم حاصل کر دسا، ایک دن میں بننے نکلیا تے ویکھے ایک بڑھا جا بابا ایک لیلا پیا چارے، بڑھا جا بابا لیلا پیا چارے تے نالے آکھے میرے یار دیا یارا۔ پیر مہر علی فرماتے نے میرے تے اتنی رکت تاری ہوئی میں رون لگ پیا تے دل وچ خیال کیتا میں تعلیم حاصل کر کے اس بابے وانگو فقیر بنا گا۔ او بابا بول کے کہندا سجدہ انج نہیں کرنا، علم پڑھ کے عمل کرنا ہے، لوکاں نو پڑھانا مینوں رہن دے، میں تے تیرے نانے غوث دا عاشق ہاں۔ میں تے تیری جد غوث آدم، میں او دا خادم ہاں، میں تے غوث پاک نال۔ آپ فرماندے نے میں ایک مسجد انگا شریف گیا، اتھے ایک آدمی نا انج بیٹھا ہے، سارے طالب علم انہوں اٹھ کے ملے تے میں نا او دے آن تے اٹھیا، وہ بڑے رام نہ کہندا میں قصیدہ غوثیہ دا عملہ ہے نا میں پڑھا قصیدہ۔ آپ فرماندے نے رام نہ بو تو تے قصیدہ پڑھ کے واج مارنی، میں تے انجی غوث دی نسل ہاں، تو قصیدہ پڑھ لے میں غوث نو ساتھ لینا۔ آپ نے فرمایا تو قصیدہ پڑھ لے تے میں غوث نو۔ اس پائے دی حضرت اشتی ہوئے نے کہ آپ دے کول ایک آدمی آیا عرض کیتی حضورہ میرے بچے دا ذہن کام نہیں کردا تو میں انہوں مولوی بنانا چاہنا۔ آپ انج ویکھ کے فرماندے نہیں تے فاضل ہے، یہ تے فاضل ہے، او دا نام سی قائم علی چشتی، بچے دا نام سی قائم علی تے پیو دا نام سی محترم علی چشتی، ہیں جی تے بچے دا نام سی قائم علی چشتی۔ حضور دے منہ نکل گیا ہے تو آنے دا دبا کوئی نہیں ہے تے فاضل ہے، تے پھر پوری زندگی لوکاں نے فاضل ہی آکھے انہوں۔ کیوں؟ مرزا قادیانی جدو آیا آپ فرمان لگے تو کیتا دعویٰ نبوت دا، میں محمد دا دو تراواں ساریاں ہی گلنا چھڑ دے، آجا پیڑ ویچ میز تے تو بھی قلم رکھ دے میں بھی قلم رکھ دینا، جے تیری چل پئی تو سچا، جے میری چل پئی تو میں سچا۔ تے دھوڑ گیا سی۔ پھر حضرت علامہ مولانا غلام محمد صاحب جامعہ بھاولپور مدرسے دے پرنسپل سن، شیخ الحدیث سن۔ آخر وقت وچ حضرت پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ نو زکام دی شکایت ہوئی، میادی بخار چڑھیا تے چار پائی تے لیٹے سن۔ آپ فرماندے نے میں نا ایویں رستہ چھڈ کے نا بھاولپور یونیورسٹی دا ایویں دوجے رستیوں میں گیا، اتھے ویکھیا بس اتھے ویکھیا
تے ایک مجذوب نہ لیٹیا پیا. میں جدو کولوں دی لنگیا تے مینوں بڑے آرام نہ کہندا مولوی جی پیر دا کی حال جے؟ مولوی جی تواڈے پیر دا کی حال ہے؟ آپ فرماندے نے آج دن تے انہاں دی دوا وی طبیعت خراب ہے تے وہ مجذوب بگو ہس کے کہندا آہو انجے ہی ہوندا جدو مقام فنا پھر رسول تے پہنچ جائیے پھر منجی ملی دی ہے اور کی کری دا جدو سایہ جو نہ روے تے پھر منجی ملڑی ہے نا. حضرت پیر میر علی شاہ صاحب اس پائے دی ہستی سن. دوستو اج بھی گولڑا شریف آپ دی مرکز مرجع خلائق ہے اور آپ دی اولاد وچوں قبلہ بابو جی رحمت اللہ علیہ اور آپ دی اولاد پاک دے وچوں حضرت خواجہ شاہ نصیر الدین نصیر گولڑوی رحمت اللہ علیہ کتنی عظیم ہستیاں آئیاں نے. تو حضرات محترم میرے کل قبلہ قاری صاحب تشریف فرمان ہے. انہاں دی بچی بہت بیمار ہے تو میں تمام دوستان دی خدمت عریضہ پیش کراں گا کہ میں بھی خدمت پیش کرنا جتنی ہو